Welcome back جی ناظرین، میں واپس لوٹ کے آ گیا دوبارہ براڈ تے۔ بابے جی ہوری میرے جناب انتظار وچ بیٹھے ہن۔ آؤ ویکھو، پگڑی بنھ تے بابا بیٹھے نیں، انتظار وچ ہن بابا بھئی کس ٹائم میں واپس آؤنا۔ بڑا ضروری کم میں چلا گیا اور اس توں بعد میں لوٹ کے آ گیا۔ یقیناً ہن ویکھو پتہ نہیں کیہڑے ناظرین ساڈے نال دوبارہ لوٹ کے آؤندے نیں واپس۔ ایہہ ساڈے نال پہلے جناب حاجی صاحب آن، ثقلین بھائی آن اور شاید جناب اپنا ندیم بھائی آن ساڈے نال، کافی لوگ آن۔ ہن ویکھو کیہڑے کیہڑے لوٹ کے آؤندے۔ بابا سنا۔ جی، پچھو جی۔ لگو مکاناں نوں؟ کوٹھا گھتوں ہاں بھائی۔ کوٹھا گھتوں۔ کوٹھا گھتوں؟ کوٹھا گھتوں۔ کوٹھا گھت، ہیں؟ کوٹھا گھتوں۔ بالی پیار دی بتی رکھی ہے۔ ہاں۔ کوٹھے پیار دے چھتی رکھی ہے۔ چھتی رکھی ہے۔ میرا دل ہے مردیاں تائیں گاہ سرکار دی گھتی رکھی۔ رکھی۔ کیا بات، کیا بات، کیا میری دل ہے مردیاں۔ جی ناظرین، جیہڑا بندہ ساڈے نال لوٹ کے واپس آیا جناب، سانوں آواز دے بارے دس دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ آواز اگر آ رہی ہے تے اسی اپنی گفتگو نوں اگے لے کے چلنے آں جناب۔ کافی پہلے براڈ تے کافی رش آ، کافی لوگ آن اور ساڈے نال گل بات کر رہے ہن، اسی وی گل بات کر رہے سی جناب۔ کوئی سکھن سکھاون والیاں گلاں وی آن، کوئی شعرو شاعری وی آئی، کوئی گلاں ہڈ بیتیاں آن، کوئی جگ بیتیاں آن، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور ساڈے نال ہن جیہڑا بندہ لوٹ کے واپس آیا براڈ تے، ضرور دسے کہ آواز آ رہی ہے کہ نہیں آ رہی۔ جناب، آواز دے بارے دسو گے تاں اسی اپنی گل بات نوں اگے لے کے چلاں گے۔ کمنٹ کر کے جناب اپنے ہون دا۔ آواز بالکل ٹھیک آ رہی جی۔ بے حد شکریہ حاجی صاحب، تسی ساڈی براڈ تشریف لے آئے، welcome back تہانوں ہو گیا۔ پریتم کمبوج، welcome back ہو گیا تہاڈا جناب۔ جناب، کیا حال ہے؟ الحمدللہ حاجی صاحب، اسی بالکل خیریت نال، تہاڈی خیریت؟ پریتم کمبوج، سردار پریتم کمبوج جناب انڈیا توں ساڈے نال جی ہیں، خوش آمدید۔ ہم براڈ کا ہی انتظار کر رہے تھے جی۔ بے حد شکریہ، میں لوٹ کے آ گیا، بڑا ضروری کم آ، جس دی وجہ نال جانا پیا۔ جناب، بالکل صحیح ہے جی، بالکل آواز صحیح آ رہی ہے، آکھدے پئے نیں جناب۔ تہاڈا بے پناہ شکریہ جتنے کہ احباب نے ساڈے نال براڈ تے ہو۔ لو جی، دوست ہٹ کے آ گئے نیں براڈ تے، اپنے انتظار وچ آن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مینوں ضروری کم جانا پے گیا، جس دی وجہ نال تہانوں جناب انتظار کرنا پیا، اوہدے واسطے اسی نہایت ہی معذرت خواہ۔ بابے دے کوئی دو چار سوال کرنے۔ بابا، کدی زندگی چ جن ویکھیا ای؟ نہیں ویکھیا۔ صحیح گل ہے۔ حقیقت نہیں ویکھیا۔ جن نہیں ویکھیا۔ جی، کدی جن کولوں ڈر آیا؟ جدوں ویکھیا نہیں تے مڑ ڈرنا کی ہے؟ ایہہ گل تے صحیح۔ ہاں؟ ایہہ تے گل صحیح۔ جے ویکھی آ تے مڑ کوئی اوہدی کوئی ماڑی شکل ہوندی یا کوئی اوہ کسے، ہاں، ہاں۔ تے مڑ تے ڈرن آوے آ۔ مڑ ڈرن آوے۔ ہاں، جدوں ویکھیا نہیں تے مڑ ڈرن کی دا؟ مڑ ڈرن کی دا، بالکل۔ پاپ کریوے تے پالا لگدا ہے۔ پاپ کریوے تے پالا لگدا۔ ایویں گل۔ جے پاپ ہی نہ کریوے تے پالا مڑ کیہڑی گل؟ جی ناظرین، جی ساڈے نال کافی لوگ تعداد وچ نیں جناب، براڈ لائک کر دینا، لائک کرن توں بعد اک اس توں علاوہ اپنا چینل ہے جناب، اوہنوں ضرور وزٹ کرنا، خیال T V YouTube channel, monetise channel ہے، اس طرح ویوز دا بڑا مسئلہ بنیا اور تسی اوہنوں ضرور وزٹ کر لینا۔ آج کی گڈ نائٹ آپ کو کے ساتھ۔ بالکل جی، بے حد شکریہ پریتم کمبوج صاحب تہاڈا، ماشاءاللہ۔ اچھا، بابے نے بھئی جن نہیں ویکھیا۔ بابا آکھدا بھئی جدوں میں جن ویکھیا ہی نہیں تے میں ڈرنا کی ہے؟ ہاں۔ جناب، بالکل سچی گل ہے کہ اگر کمرے دا بلب بند ہووے، ہاں جی۔ اندر سپ ہون، وٹھو ہون یا جو وی نقصان دیون والی شے لگی پھردی ہووے، جدوں بلب ہی بند، نظر ہی نہیں آ رہی تے بندے اوہدے کول ڈرنا کی؟ ڈر تاں اودوں لگنا نا جدوں بلب بالاں گے، ہاں۔ اودوں ڈر لگنا۔ ہاں، جدوں ویکھنا بھئی آہ فلانی شے ہے۔ ہاں، فلانی شے لگی پھردی، فیر ڈر لگنا۔ اسے طریقے جناب جنات جیہڑے نیں تہاڈے لوگاں دے وچ کچھ عاملین ایسے نیں جیہڑے جنات نوں تہاڈے دماغ وچ بھر دیندے نیں۔ ہاں جی۔ جنات ہوندا کوئی نہیں، اس طریقے جنات تہاڈے دماغ وچ بٹھا دیندے نیں۔ ہاں جی۔ اس واسطے جناب، ایہدے کول ڈرن دی ضرورت کوئی نہیں، بھئی اک مخلوق ہے اپنی طرح۔ اگر ڈرنا ہے تو جناب اس انسان کول ڈرو جیہڑا منافق ہے۔ ہاں جی۔ ایویں ہے نا؟ ہاں جی۔ منافق جیہڑا انسان دا، بابا بھی کمال کرتا ہے۔ جی۔ بابے کمال کر دتا جی۔ کی بابے کمال کیتا دسو؟ اچھا بابا، جن توں نہیں ویکھیا؟ نہیں۔ او کدے مت ویکھیا؟ نہیں ویکھیا۔ مار لا دی نگاہ چ۔ میں ساری نگاہ مار لئی، میں نہیں ویکھیا۔ آدھی زندگی تے ویکھیا نہیں۔ ہاں۔ کوڑ تے سائے ویکھے ہیں۔ کوڑ جن کوئی نہیں ویکھیا۔ اچھا، اچھا۔ ہاں۔ کوڑ ویکھے۔ کوڑ سائے ویکھے ہیں۔ تے میں اینوں، کتھے پتہ نہیں گیا، فیصل آباد۔ اچھا۔ تے اک سوانی جنڈے پٹی جاوے، پٹی جاوے۔ اینوں کی ہے جی، اینوں جن لگا ہویا ہے۔ اچھا۔ اتوں اک آ گیا جی بزرگ۔ او جسے ویکھیا نا، اس آکھیا، اینوں تے اک اکھ ہی کوئی نہ، اینوں تے عاشقی دا جن لگا ہویا۔ ہاں۔ ہن میں کیویں اوہنوں کراں یقین؟ اے جی، ثقلین بھائی لوٹ کے ساڈے نال آ گئے نیں جناب، سیالکوٹ دی سرزمین توں آکھدے پئے نیں جی، بابا جی اور محمد علی بھائی، کیا حال ہے؟ الحمدللہ جی، اسی بالکل خیریت نال ہاں، تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے کہ اللہ کریم تہانوں وی سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بابا جی، آپ کی اجازت ہو تو ہم آج سکتے ہیں جی، ہم آ سکتے ہیں جی۔ جی، تسی بالکل آ سکدے ہو جی، تہاڈی اجازت ہی اجازت ہے جناب، تہانوں کون روکن والا۔ بات یہ کر رہے تھے کہ پہلے لوگ جو تھے نا، پگ والوں کی بہت عزت حیا کرتے تھے۔ گل ایہہ ہو رہی ہے۔ ہاں جی، ہاں جی۔ جناب، جیہڑی پگ ہے نا جی، پگ دی بڑی قدر و قیمت ہے۔ اس پگ دے پچھے لوکاں سر دتے نیں۔ سر دے دتے۔ ہاں جی۔ کوئی شک نہیں۔ اس پگ مگر سر دتے نیں۔ اج کل دے جیہڑے لوک نیں، جیہڑی ینگ جنریشن ہے، جیہڑے ہیئر سٹائل نوں بڑا پروموٹ کردے نیں، اوہناں نوں کی پتہ کہ پگاں دی کی قدر و قیمت ہوندی ہے، ہاں؟ پگاں دی بہت قدر ہے۔ پگاں دی بڑی قدر ہے، لیکن پگ کوئی سر ہی نہیں رہ گئے پگاں والے۔ کوئی نہیں۔ ہیں جی، سر پگاں والے رہ ہی نہیں گئے۔ اس واسطے اللہ کرے تے جناب ساڈے وچ، واہ واہ جی واہ، بے حد شکریہ حاجی صاحب تہاڈا۔ تے جناب پریتم آکھدے پئے نیں کہ مجھے نیند آ رہی۔ تہانوں نیند آ رہی، تسی جناب سمو، نیند ضروری ہے۔ براڈاں تاں فیر وی آ جانیاں نیں، براڈ تاں اسی روز ہی کردے ہاں۔ مینوں تے عادت پئی گئی۔ آج 2 گھنٹے کی لائیو کرنا، رکنا، رکھنا۔ اچھا جناب، بگے بالوں کی عزت کرتے تھے۔ چٹیاں والاں دی بڑی عزت ہوندی ہے۔ واہ جی واہ۔ ثقلین بھائی، تسی بڑی سوہنی گل کردے پئے ہو۔ ہن اوہ چٹیاں والاں دی عزت نہیں رہ گئی۔ ہن تاں بابے آہندے، بابا توں چپ کر، کسے بندے نوں گل کرن۔ ہاں جی، ہاں جی۔ اگر بابا تینوں کوئی سُر ہے؟ کائی نہ۔ ہن تاں ہی آ، بابے نوں کائی سُر نہیں۔ بابا زندگی ہنڈائی بیٹھا، بابے نوں سُر ہی کائی۔ ہن تیرے بابا توں چپ کر، کسے بندے نوں گل کرن دے۔ بابا تے بندیاں the list چوں نکل گیا۔ ہاں جی۔ بابے محمد بخش کی آکھیا؟ جی۔ بھئی ول تمیاں دی کوڑی ہوندی، سناں پتراں، سناں بیاں۔ تے جیہو جہے ماں محمد، اوہو جہیاں دھیاں۔ واہ، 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 واہ۔ بابا تیری وڈی گل۔ جناب جی نہیں دیکھا، کمال کر دیا بابے نے۔ جن نہیں دیکھا، کمال کر دیا بابے نے۔ بابے کول جن اونج ڈردے نیں تے سامنے آندے، جناں مریونا دے سامنے آ کے۔ بابے بھائی جن کوئی نہیں ویکھیا۔ ٹھیک ہے جی، بھائی جی پریتم، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے۔ اور ابھی کہتے ہیں کہ بابا آپ کو کیا بتایا کہ آپ خاموش رہو۔ بالکل جی، ایویں ہی آکھدے نیں بھئی بابا تینوں کی پتہ؟ ہاں جی۔ توں خاموش رہ۔ ہاں۔ جناب، اوہ بابے نیں رہے، بابے، اسی وی کسے دے بابے ہاں جناب، اسی کسے دے وڈے ہاں۔ ہاں جی۔ سانوں وی کسے نے بزرگ منیا ہے نا، جیہڑی ساڈی آوے گی نسل آ رہی ہے، اوہناں دے اسی وڈے ہاں۔ اسی نچن نوں لگے ہوئے ٹک ٹاک تے، بندے توں کی توقع اسی رکھنی؟ اسی وی تے کسے دے بزرگ آں نا جی۔ ہاں جی۔ اگر ساڈے بزرگ نچن لگ پئے، ہاں، تے باقی بچیاں ختم ہو گئی۔ ایلومیناٹی اک جناب، کیا بات ہے، کیا بات ہے بھائی جان۔ شوکت بھٹی صاحب، بہت شکریہ، welcome back تہاڈا جناب۔ ایلومیناٹی اک تنظیم ہے جیہڑی شیطان دی پوجا کردے نیں۔ ہاں جی۔ اور اپنی تعداد ودھاون واسطے متحرک ہن جناب، بہت زیادہ حرکت کر رہے نیں۔ کدی بسکٹ آندے نیں، اوہدے اُتے شیطان دے جیہڑے نیں اوہ سمبل بنا دیندے نیں۔ ہاں جی۔ ایہہ کالے بسکٹ آئے، اوہناں دے وچ چٹی کریم لگی ہوندی ہے، اوہدے اُتے جیہڑے نشانات بنے ہوئے ہن، اوہنوں کدی نہ گوگل کریا ہے، اوہ شیطان دے اُتے جناب اوہ بنے ہوئے نیں۔ نمبردار گھوڑے نال لڑیا کھڑا۔ بالکل درست کہا آپ نے۔ اس واسطے نا جی ایلومیناٹی والے جیہڑے نیں اوہ، ول تمے دی گٹی ہوندی، سڑے پتر ساڈے، جیہو جہی دھی محمد اوہو جہے۔ بالکل جی، ایہہ شعر سنایا بابے نے جناب، گوگل نے کچھ ٹھیک نہیں لکھا۔ بہرحال جیویں وی آ گیا، تہاڈا شعر پہلے بابا اوہ سنا چکا ہے۔ ایریو بسکٹ، بالکل جی، اوریو بسکٹ، اوہدے تے سمبل بنے ہوئے نیں اور اوہ سمبل تہاڈے اندر جا کے نا شیطانیت نوں اوہنے تقویت دینی، کیونکہ ہر انسان دے اندر وی اک شیطان ہے، اس توں بچو بھائی۔ بھائی جان، لمبردار کو بھی بلا لیں اور میرا کمنٹ بھی چھوڑ دیا ہے بھائی نے۔ تہاڈا کمنٹ میں بالکل شوکت بھٹی صاحب نہیں چھڈاں گا، تہاڈا کمنٹ میرے اکھیں تے۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی جان۔ جن کے بزرگ ہم لوگ ہیں نا، ان کا کیا بنے گا؟ جنہاں دے بزرگ پہلے اسی آں، ہاں، اس نسل دا بنو کی ہے؟ سچی گل پیا کردا۔ ہاں جی۔ بھئی بابے ایتھے ڈانس کردے پھردے نیں۔ ہاں جی۔ بابے آکھدے نیں کہ جی محترمہ نصیبو لال نے فلانے گانے چ فرمایا کہ جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں جی، تینوں نشہ رہوے گا 100 سال گجرا۔ ہاں جی، اوہ پئے آکھدے، اوہ ایہہ ساڈے بابے سانوں گلاں سکھا رہے۔ ساڈا اوس نسل دا بنوں کی اے؟ ہاں جی، جنہاں دی جناب، جنہاں دے گائیڈر تے جنہاں دے لیڈر ایہو جیہے نیں، ہاں، اس قوم دا کی بننا اے جناب؟ اس قوم کیہڑے پاسے جانا اے؟ بالکل جناب، بالکل۔ ٹک ٹاک کدی پھرول کے ویکھیا، تہانوں کافی نمونے لبھ جاسن بابیاں دی شکل وچ۔ بھائی جان، لمبردار نوں بلا لو۔ لمبردار آ جا بھائی، لمبردارا۔ اوہ گیا دکان تے، آ جاندا۔ دکان تے خیری کیہڑی گیا؟ بوتل لیون گیا؟ اللہ جانے۔ بوتل یار، یا میں اندروں پانی تے لایا پئی وی۔ اینوں کی آکھو اینوں؟ جو ادھرے کھڑے نیں۔ لوڑ ہے کوئی نہیں۔ ہے لوڑ۔ ہے۔ چلو میں گانا سن لواں۔ گانا سن لواں، ہور کائے نشہ سن۔ ہور کم کوئی نہیں۔ اچھا، توں منہ تے جا کے کھیڈ، سانوں براڈ کرن دے۔ جی ناظرین، تسی سندے پئے او جناب، گل ٹھیک کردے پئے نیں ثقلین بھائی، اور شوکت بھٹی نے وی گل دی جناب کھل لا دتی کہ اسی وی کسے دے بزرگ ہاں اور اوہ ساڈے تے کی پراؤڈ رکھسن، کی جناب ساڈے تے مان کرسن۔ ایہو آکھسن بھئی جیہڑا میرا بابا ہا نا، میرا بزرگ جیہڑا، ہاں جی۔ اوہ ٹک ٹاک تے ایڈا نچدا۔ ہاں، اوئے ہوئے ہوئے۔ چٹی داڑھی، بابے نے ٹھمکا لانا۔ ہاں جی۔ ہوش اڈا دینے۔ ہوش اڈا۔ ایہہ ساڈے آکھسن نا جیہڑی نسل آ رہی اے، بابیو ہوش کر جاؤ تسی۔ ہاں، ٹھیک ہو جاؤ۔ ہوش، ٹھیک ہو جاؤ بابیو، بابیو ٹھیک ہو جاؤ، بابیاں نوں پڑھاؤ نا۔ بالکل درست کہا آپ نے۔ ٹھیک ہو۔ سنو جناب، اک مینوں شعر یاد آیا کھڑا۔ جی، سناؤ جی۔ کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال۔ ہائے ہائے۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے، ہاں جی، کدی وی مرہم ٹکوراں نال۔ ہائے ہائے۔ اور میرے دیس دے رکھ انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اوئے ہوئے ہوئے۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈگا سنگھ وڈھایاں ووڑ کدی نہیں بنیا۔ ہاں۔ 90 سال the make up کر کے بابا رلدا چھوراں نال۔ ہائے ہائے۔ ممکن نہیں اتفاق ساڈا ظالم رشوت خور۔ آج کل کے بابے ٹک ٹاک کے نشے میں ہیں۔ ہاں۔ بابے چھڈ کے اج ہر بندہ ہی، کیونکہ ایہہ دجال دا پھیلایا ہویا اک جال ہے اور ایہدی لپیٹ وچ ہر بندہ ہی آ چکا ہے۔ اے بھائی جان، آج کل جو ہے نا ٹک ٹاک والوں نے، اچھا جی، شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں کہ بھائی جان، آج کل جو ہے نا ٹک ٹاک والوں نے بہت برا کام شروع کیا ہے۔ ادھر سے فیملی جا رہی ہوتی ہے، وہاں سے وہ آگے ڈانس کر رہے ہوتے ہیں، ہاں۔ بیچ میں ان کی بھی ویڈیو۔ ایہہ بالکل غلط ہے شوکت بھٹی صاحب، ایہدے اتے کوئی قانون لاگو ہونا چاہیدا ہے کہ مرضی دے خلاف اوہدی تصویر نہ لئی دتی جاوے۔ ہاں جی، اسی وی دھیاں بھیناں والے بندے ہاں، اسی وی عزت دار بندے ہاں جناب۔ ہر بندہ عزت دار ہے۔ جیویں سانوں آپدیاں عزتاں عزیز نیں، ایویں ہر بندے نوں اپنی عزت عزیز ہے۔ فیملیاں جا رہی ہوندیاں نیں، بڑی تسی سوہنی طرف توجہ دوائی، اور درمیان دے وچ جیہڑا ٹک ٹاکر نشے دے وچ، ٹک ٹاک they نشے وچ ڈانس کر رہیا ہوندا ہے اور پردے دار دھیاں بھیناں دی ویڈیو بن رہی ہوندی ہے۔ ہاں جی۔ ہاں جی۔ اس واسطے ایہہ جناب تسی بڑی سوہنی طرف ساڈا توجہ دوائی ہے، اس طریقے نہیں ہونا چاہیدا۔ اپنی ویڈیو بناؤ تے اپنا جو کچھ کرنا ہے۔ یہ قدر ان سے پوچھو جن کے بابے ابھی نہیں ہیں اس دنیا میں۔ ثقلین بھائی آکھدے پئے نیں سیالکوٹ توں۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے ہو، جنہاں دے بابے نہیں نیں نا، بابیاں دی برکتاں نیں۔ ہاں جی۔ بابیاں دی، لیکن ہویا کی، الٹا نظام چل گیا۔ اوہ نوجواناں نے بابیاں واسطے اولڈ ہوم بنا دتا ہے۔ ہاں۔ بابا جیویں بزرگ ہوندا ہے، کماون دے قابل نہیں رہندا، تے اوہنوں اولڈ ہوم وچ جمع کرا آندے۔ ہائے ہائے۔ استغفر، استغفر۔ اوہنوں اولڈ ہوم چھڈ آندے نیں۔ استغفر، استغفر۔ بالکل جناب، اللہ کریم کرے تے سانوں اللہ ہدایت دے۔ ہمارے بابے تو اس دنیا سے چلے گئے ہیں، وہ ہمیں بہت کچھ سکھا کر گئے ہیں۔ حاجی صاحب، اپنے بابے تاں اس دنیا توں چلے گئے، لیکن اسی وی ہن کسے دے بابے ہاں۔ بالکل۔ ہیں جی؟ ہاں جی۔ اسی اپنی گل کر رہے ہاں کہ اسی کیہڑی جگہ تے کھلوتے ہاں، ساڈے جیہڑے آن والی نسل ہے، اوہ ساڈے تے کی پراؤڈ کرے گی، ساڈے تے کوئی مان رکھے گی، کی کرے گی، سانوں کس لفظاں نال یاد کرے گی، اسی کیہو جیہا کیہڑا کارنامہ کر کے جائیے، جیہدے نال ساڈے جناب جیہڑے بابے نیں، اوہ اسی نہ پُنے جائیے۔ اے بابا اللہ جی، اچھا جناب، اپنے آکھدے پئے نیں، ثقلین بھائی آکھدے پئے نیں، بابا اللہ جی، بابا جی آپ بھی ٹھیک ٹھاک بناتے ہیں، آپ بھی ٹک ٹاک۔ اسی بنیندے آں جناب ٹک ٹاک، لیکن ایہہ تے نہیں نا بھئی ایتھے آ جائیے تے نچن گھٹ ہی۔ ہاں جی، اسی آ بیٹھے آں، موبائل دے سامنے بیٹھے آں۔ ہن ایہہ تے نہیں نا کردے بھئی بابے دی جیہڑی پگڑی لاہی ہوئی ہووے تے چنی کرائی ہوئی ہووے۔ ہاں۔ تے داڑھی ہیٹھوں ایڈی ایڈی نچدا بندہ ہووے تے سوہنا لگسی۔ انج تے نہیں نا کر رہے۔ اچھا جناب، آکھدے پئے نیں کہ بھائی جان، روڈ کے اوپر جہاں ٹریفک آ رہی ہے نا، وہاں پر کھڑے ہو کے ڈانس کر رہا کر بابا، لڑکی ہے، لڑکا ہے، سب مل کے یہی کام کر رہے ہیں، لیکن یہ اچھا کام نہیں ہے۔ شوکت بھٹی صاحب، ایہہ بالکل اچھا کم نہیں ہے۔ دجال نے اپنا ایہہ جال پھیلایا ہے، جیہڑا ایتھے آ کے جتنی فحاشی پھیلیندا ہے نا، ہاں جی۔ اوہنوں اتنا مال ملدا ہے۔ اتنا مال۔ اوہنوں پیسے ملدے نیں اور پیسہ ناچ نچاوے، ہیں؟ ہاں جی۔ پیسہ ناچ نچیندا ہے، لیکن ایہہ دنیا دی رنگینی ہے۔ ایندا خمیازہ سانوں آخرت وچ بھگتنا پونا۔ ایہہ گل میری پکی ٹکی یاد رکھ لینا۔ ایہہ بالکل درست کہا حاجی صاحب، بے حد شکریہ تہاڈا، بالکل ایسا ہی ہے، بالکل جی تسی ٹھیک آکھدے پئے او۔ ہائے اللہ جی، بابا جی، ٹک ٹاک۔ ہاں جی، بابے جیہڑے نا، اللہ پاک بابیاں نوں ہدایت دے۔ ہدایت دے۔ ہاں جی، اللہ ہدایت دے۔ اللہ ساریاں نوں ہدایت دے۔ بابا، آپدی زندگی دا کوئی تلخ تجربہ۔ ہاں جی۔ بڑے تلخ تجربے نور سمند، ہاں۔ اساں ایویں نہیں عمر گزاری۔ کیا بات۔ ہاں جی۔ کیا بات۔ تلخ تجربہ کوئی شیئر کر نا دنیا۔ اچھا۔ زندگی دے وچ تینوں ایسی کیہڑی اوہ گل ہے جاں بڑا تینوں ڈس ہارٹ کیتا ہووے؟ ڈس ہارٹ سمجھنا کیہنوں آہندے؟ نہیں۔ اچھا، بھئی جاں تینوں پریشان کیتا ہووے۔ ہاں۔ ایسی کوئی گل۔ 10 سال اور رکو، ہم بھی بابا جی ہیں۔ جناب، اسی تے ہنے بابے ہاں۔ ہاں۔ اسی تے بابے، 10 سال اسی نہیں رکو۔ اسی 10 سال رک نہیں سکدے۔ رک نہیں سکدے ساڈے۔ بابے بن گئے۔ بابے بن چکے آں، اک ساہ تے دوسرے ساہ دا بھروسہ کوئی نہیں۔ کوئی نہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، welcome broad تے تہانوں ہو گیا۔ باجی صغریٰ بتول صاحبہ دا تعلق عرب دی سرزمین دے نال اور بڑی اچھی خاتون ہے۔ اللہ کریم تہاڈی عزت سلامت رکھے، تہاڈا پردہ اہل بیت دے صدقے اللہ پاک بنائی رکھے اور تہاڈے خاندان نوں اللہ پاک اپنی حفاظت چ رکھے۔ اج بابا جی کولوں میں کافی گلاں پچھ لئیاں نیں کہ اسی جنہاں دے بزرگ ہاں، ساڈے تے اوہ کس طریقے مان کرسن۔ جیہڑے ساڈے بزرگ ہن، انہاں دی چنگیاں گلاں سوچ کے اسی بڑے خوش ہونے ہاں۔ ہاں جی۔ اور ساڈی اولاد ساڈیاں کیہڑیاں ایسیاں گلاں نیں جیہڑی سوچ کے خوش ہو خوش ہوسن۔ کوئی ہے یاد ایسی کوئی گل، آپاں کوئی ایسا کوئی کم کیتا ہے جیہدے نال اپنی اولاد خوش ہوسی؟ آپاں کیتا نہیں ہے، ہن اس توں اگاں کرنا ہے۔ یار، زندگی تاں مکی کھڑی ہے ہن۔ زندگی مکی کھڑی ہے، ہن اس توں اگاں آپاں اولاد نوں کاروبار کر کے وکھانا ہے بھئی اساں ایہہ کیتا نے۔ بابیاں نے۔ اگلا تاں کیتا ہویا ساڈے پیو دا ہے۔ بالکل، ایویں گل۔ ہیں؟ اگلا ساڈے کیتا ہویا والد صاحب دا، جیہڑی اسی لوگاں، اسی ہن بچیاں نوں کی تحریر کریے کہ ساڈا پیو ساڈے نال ایہہ کر گیا؟ ایویں گل۔ اساں جیہڑا کچھ کر کے انہاں نوں وکھانا ہے نا، اوہ تحریر ہونا ہے۔ ایویں۔ انہاں دے انہاں دے نقش ہونا۔ ہاں۔ ایویں گل ہے، بالکل جی۔ ہن جی مینوں، اچھا جناب شوکت بھٹی آہدے، بھائی جان، سب باتیں جو ہے نا، وہ آگے میڈیا کے اوپر بتا رہے ہوتے ہیں، ٹک ٹاک کے اوپر آ کے بتا رہے ہوتے ہیں، کچھ بھی کھاتے ہیں۔ کٹ دتا، کٹ دتا، کٹ دتا، میسج کٹ دتا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، آج دوبارہ کر دیو جناب۔ تہاڈی خوبصورت، بابا سچی گل ہے۔ بابا کہندے نیں تہاڈی گل نال، حاجی صاحب نا تہاڈی گل نال ایگری کر رہے نیں بھئی سچی گل بابا کردا پیا۔ بابا سچا ہے جناب۔ شوکت بھٹی صاحب آکھدے، بھائی جان، جو بات ہے فیملی میں بیٹھ کر کرتے ہیں نا، وہ سب آ کے ٹک ٹاک کے اوپر بتا رہے ہوتے ہیں۔ یہ بات اچھی نہیں ہے، یہ گھر کی باتیں ہیں، ٹک ٹاک کے اوپر آ کے بتانے کی کیا ضرورت ہے لوگوں کو؟ اچھا جناب، اک ہوندی ہے سوشل لائف، اک ہوندی پرسنل لائف۔ لوگاں نے پرسنل لائف اس تے شیئر کرنی شروع کر دتی۔ اس تے بڑے بڑے وڈے یوٹیوبر، میں نام نہیں لینا چاہ رہیا، جنہاں نے دھیاں تے بہناں تے ماواں نوں نچا کے، وکھا کے، اتن تکر کہ اپنے بیڈ روم تکر وکھائے نیں، اتن تکر کہ واش روم وچ نہاندے پئے وکھائے نیں۔ اوئے ہوئے۔ انہاں نے پیسہ کمایا ہے، پیسہ تے کنجراں کول ہی آندے نیں بڑا ہوندا ہے۔ بڑا۔ لیکن عزت نہیں ہوندی۔ اگر عزت داء تے لگدی پئی ہووے تے پیسہ آندا پیا ہووے تے پیسہ ٹھکرا دیو۔ بالکل۔ ہاں جی۔ بالکل، بالکل۔ جس کو دیکھو بس ہیلو گائز لگا رکھا ہوتا ہے۔ ایویں گل ہے جی، ایویں گل ہے۔ حاجی صاحب، تسی ہیلو گائز بالکل ٹھیک آکھدے پئے او، لیکن انج نہیں، دنیا دے نال چلنا کرنا پوندا جناب، دنیا دے نال چلنا پوندا ہے۔ لیکن انہاں دا مطلب ایہہ تے نہیں ہے بھئی جیہڑی ساڈی پرسنل لائف ہے، بھائی، بابا جی آپ کے کیا لگتے ہیں؟ ایہہ میرا نکا بھرا ہے جی۔ بھائی، ایہہ میرا سکا بھائی ہے جی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ پچھ رہی نیں کہ بابا جی تہاڈے کی لگدے نیں؟ ایہہ میرا بھائی ہے جی۔ اسی الحمدللہ چھ بھائی ہاں اور ساڈے وچ اتفاق ہے اور اک ساڈی بھین ہے۔ ہاں جی، ایہہ بھائی ہے میرا۔ اللہ پاک ایہدی عمر دراز کرے، ایہدے بچیاں نوں نیک بناوے۔ بڑا بھائی ہے، بڑا بھائی ہے بھائی کا۔ تے بالکل جناب، ایہہ میرا بھائی ہے اور میرا تے جیہڑا چھوٹا بھائی وی ہے نا، میں تے اوہنوں وی وڈا آکھنا۔ ہاں جی، تے اوہ کیویں آکھدے نیں کہ اللہ کریم تہاڈی زندگی کرے۔ بھائی ہووے تے احساس وچ ہووے نا، تے فیر سونے تے سہاگا ہے۔ ہاں جی۔ ورنہ سکا بھائی وی بھائی نہیں۔ وہ لوگ اپنی عزتوں کو نچوا کر بڑے یوٹیوبر بنے ہوئے ہیں۔ لعنت ایسے یوٹیوبراں تے جیہڑیاں سوانیاں نوں نچا کے وڈے یوٹیوبر بن گئے نیں۔ پر اوہ بن تاں گئے نیں نا۔ اسی سیانیاں گل، ایتھے دو بندے قسم دے ہوندے نیں وائرل، اک بے غیرت تے اک چگل بندہ۔ ہاں جی۔ جیہڑے تھوڑا جیہا عقل رکھن والے، اوہ وائرل بڑے گھٹ ہوندے نیں۔ ہاں جی۔ کیونکہ دنیا دی جو ڈیمانڈ ہے، اوہ جیہڑا انہاں دی ڈیمانڈ پوری کرسی نا، ایلومیناٹی وی ایویں آکھدے نیں، جیہڑے شیطان دی پوجا کرن، انہاں نوں اوہ ڈیمانڈ رکھدے نیں انسان دے سامنے، اگر تسی ساڈی ڈیمانڈ پوری کرو گے، تہانوں اتنا نواز دتا جائے گا۔ ایہہ دنیا دی رنگینیاں نیں۔ جیہڑے دجال نے جنت لے کے آنی ہے نا، اوہ دنیا دی رنگینی اس وکھانی ہے۔ ہاں جی۔ اصل وچ اوہ دوزخ ہونی۔ بالکل۔ ہاں جی۔ بالکل۔ اچھا جی، حاجی اپنا ثقلین آکھدے پئے نیں، آپ کی بیک سائیڈ پر موٹر سائیکل کھڑا ہے۔ بالکل جی، میری موٹر سائیکل، میں ہن ہی آیا، جدوں میں کم گیا سی نا براڈ بند کر کے، اوہ میں بائیک تے گیا سی، آ کے ایتھے کھڑی کر دتی تے اوہ فیر ایتھے آ کے بیٹھ گیا جی، موٹر سائیکل کھلوتی ہے بیک سائیڈ تے بالکل۔ اللہ تعالیٰ آپ کو دن دگنی رات چگنی ترقی۔ آمین۔ حاجی صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی دعاواں نال نواز رہے ہو اور دعاواں قبول وی ہوندیاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، ضرور وزٹ کرو، اوہدے تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں۔ 6 سال دا عرصہ لگا ہے، مونیٹائز تاں ہو گیا، لیکن بیٹھے آں اسے کنارے تے جیہڑے تے جناب شروع ہویا سی، چھڈیا اساں وی نہیں۔ ہاں جی۔ ہاں جی، چھڈیا اساں وی نہیں۔ اے لگے رہے آں، آپے ہووے وائرل نہ ہووے، بیٹھے تاں ہیں نا۔ بالکل۔ بابا جی، کوئی گل سنا نا آپدی زندگی۔ زندگی دیاں میں کیہڑیاں باتاں سناواں تہانوں؟ کوئی ایسی گل سنا جیہدے سانوں سبق دیوے۔ سب توں پہلے بابا جی جیہڑا ہے نا، غریبی۔ جی جی۔ جیہڑا بندہ غریبی کٹ کے تے امیری تے آوندا ہے نا، تے اوہنوں پچھاں غریبی دا احساس نہ ہووے، اوہدے وچ انسانیت نہیں رہ جاندی۔ اوہنوں پچھاں غریبی دا احساس ہووے کہ میں وی غریب ہاں۔ بالکل، ایویں گل۔ جے اوہدے متھے کوئی لگے نا ماڑا بندہ، تے اوہنوں ایہہ نہ آکھے کہ پراں ہو جائے۔ کیونکہ میریاں گلاں تے نکیاں نکیاں تے ٹھلیاں ٹھلیاں۔ باجی صغریٰ بتول آکھدی پئی جیہڑے وڈے بھرا ہوندے نیں نا، اوہ پیو دی جگہ تے ہوندے۔ بالکل باجی، پیو دی جگہ تے ہوندے نیں جے نکے سمجھن تاں۔ ہاں جی۔ جے نکے نہ سمجھن تے پیو بیٹھا رہ جاندا ہے، وڈے بھراواں دا کی رہ گیا۔ دجال کے چیلے ابھی سے دجال کے فتنے کو کامیاب کر رہے ہیں۔ دجال خود کروا رہا ہے، دجال آ چکا ہے۔ اللہ تعالیٰ آپ کو لمبی زندگی دے، آمین۔ ثقلین بھائی آکھدے پئے نیں کہ ویر ویراں دیاں باہواں۔ باہواں ہوندے۔ کیویں ہے؟ کیویں شعر؟ میں بھلائی بیٹھا۔ کیویں تاں؟ ویر ویراں دے دردی ہوندے، ویر ویراں دیاں باہواں۔ باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ بالکل جناب، اگاں آون والا وقت جیہڑی ہے نا، ٹوٹل اس دنیا دی عمر، ہاں جی۔ اوہ 7100 سال ہے۔ صحیح۔ جیہدے وچوں 14ویں صدی توں اگاں لنگھیا ہی کوئی نہیں، 14ویں صدی توں کسے پچھے گنیا ہی کوئی نہیں۔ کوئی نہیں۔ ہو سکدا ساڈی جیہڑی آون والی نسل ہے، اوہ قیامت ویکھے۔ ہو سکدا۔ ہاں جی۔ ہو سکدا۔ بابے دی گل سچی ہے۔ ہو سکدا۔ بابے دی گل سچی ہے جی۔ ہو سکدا جیہڑی ساڈی نسل ہے نا، ساڈے کوئی دوہترے پوترے یا، ہاں جی، ہاں جی۔ اوہ ہو سکدا قیامت ویکھن۔ بالکل۔ یا ہو سکدا اسی ویکھیے۔ ہاں جی۔ ایہہ تے اللہ دا مال، کیونکہ دنیا دی عمر مک چکی ہے بھائی جی۔ ہاں جی۔ اتنی فحاشی، اتنی عریانی، اتنی پیسے دی دوڑ جناب، اسی پہلے کدی، بابا توں ویکھیے پہلے؟ نہ۔ جیسے توں بھیڈاں چرائینا ایں۔ یار، ہن مینوں اک شعر وی یاد آیا کھڑا ای، موبائل دے بارے۔ اچھا، اچھا۔ ہاں۔ جی، جی۔ بھئی آیا الٹا طور زمانے دا، گیا اج دا بدل قانون اے۔ ایویں گل۔ نہ قلم دوات تے کاغذ رہے، نہ رہ گئے اوہ مضمون اے۔ اکا جگ چوں کوچ وفا کر گئی، ہویا جدن دا کھارا خون اے۔ کانواں چوگاں ونڈنیاں چھڈ دتیاں، آیا جدن دا ٹیلی فون اے۔ بھائی واہ، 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 بابا توں تاں دک کڈھ دتی کہ توں تاں بھائی کمال کر دتا۔ ایسا ہی ہے ویر، ویراں دیاں باہواں۔ بالکل جناب، ایسا ہی ہے۔ اللہ کرے تے ویر سلامت ہوون۔ مینوں ویراں دی گل اک بڑی یاد آئی کہ بابا سناواں؟ سناؤ۔ بندہ اک آ تے اگے ہوندے نا چک کھوہ۔ ہاں جی، ہاں جی۔ پہلے ٹیلی فون دی گل کر لئی جناب، پہلے ہاں بھائی جان نمبردار کو بھی بلائیں۔ نمبردار، نمبردار کدھر گیا بھائی؟ نمبردار کی روڈ سے نکلے ہوئے۔ او نمبردارا! آواز ماری اے نمبردار نوں، جے کدی سندا اے تے آ جاندا۔ جناب آکھدے پئے نیں کہ کانواں چوگاں ونڈنیاں چھڈ دتیاں، آیا جدوں دا ٹیلی فون اے۔ ایویں گل اے جناب، پہلے مہمان آنا ہوندا نا، تے آٹا وچ کنالی دے بھڑک پوندا۔ ہاں جی۔ تے کاں آ کے بنیرے تے بول پوندا تے سیانیاں مائیاں آہندیاں، آٹا چوکھا پا لو، اج مہمان آنا۔ مہمان آ رہیا اے۔ مہمان آ رہیا اے۔ اور مہمان واقعی آ جاندا۔ ہاں جی۔ ایویں گل نہیں بابا؟ کیونکہ کانواں دی بولیاں سچیاں ہن۔ کانواں دی بولیاں سچیاں۔ ہن تاں کانواں دا موقع ہی کوئی نہیں بنن دیندا۔ مہمان آون توں پہلے فون کیتا ہوندے نیں کہ اسی اتنے بندے آ رہے ہاں۔ نہیں، میں سددا پیا نمبردار، توں تصور رکھ، مینوں پانی دے جاوے۔ ہیں؟ توں لیا کے دے۔ کمال است بابا، کمال است۔ بڑی داد مل رہی تینوں ٹیلی فون تے۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ عوام نے بڑی داد دتی۔ بھائی جان، نمبردار براڈ کا حصہ ہے۔ بالکل جی، نمبردار براڈ دا حصہ ہے۔ کدوں آ جاندا، کیہڑے پاسے نکل گیا، آ بیٹھا دکان تے۔ دکان نوں میں سدوینا جناب، کسے نہ کسے طریقے نال کاکے ماکے نوں گھل کے نا۔ اوئے کاکا، نمبردار کدے؟ کال کرو۔ نمبردار سو گیا، ستا کوئی نہیں، میں کال اونوں کردا پیا نمبردار نوں۔ لایا نمبردارا، تیری ایہہ دماغ ہوئی کھلوتی ہے تے توں بابا فون تے چنگا رکھیا ہے۔ سُر لگ جاندی فون دی۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں، واہ بھائی واہ، بہت اچھے، بہت خوب، کیا بات ہے۔ محترمہ، بے حد شکریہ تہاڈا۔ بالکل، بالکل، ہماری ذاتی اور امی بھی ایسا ہی کہتی تھی۔ اچھا جی، بھائی جان نمبردار سے کہنا کہ، ندیم ارشد صاحب، تہاڈا بے حد شکریہ، welcome back ہو گیا تہاڈا۔ نمبردارا، اوراں تاں آ یار، تینوں نا، تیرے نال بندے دو گل کرو ہے۔ اچھا، چلو جی، اوہ چوکر لون آوندا پیا جناب، بالکل چوکر لون گیا۔ ندیم ارشد صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے لوٹ کے آ گئے جناب۔ عرب دی سرزمین دے نال تعلق ہے باجی صغریٰ بتول صاحبہ دا، اور ندیم ارشد دا وی تعلق عرب دی سرزمین دے نال ہے۔ بابا جی نے کمال کر دیا، بابے شعر سوہنا پڑھیا، سوہنا سوہنا شعر پڑھیا بابے نے۔ بابے کول مزید سندے آں، میں پانی پی لواں۔ بابا توں تاں دھک کڈھی کھڑا یار، ہیں؟ عوام تو بڑا، نمبردار بھی مہنگا ہو گیا ہے خیر سے۔ حاجی صاحب، نمبردار چوکر لون گیا تے گھوڑے واسطے، آ پچھے گھوڑا بدھا کھڑا تاں نظر آ رہیا سی۔ نہیں، کوئی نہیں، سانوں نظر نہیں آ رہیا، تہانوں کی آنا۔ آ گھوڑا پچھے بدھا کھڑا، گھوڑے واسطے چوکر لون گیا۔ ہن اوہدی حکومت سد ماریا، ہن آ جاسی۔ ہن حکومت تے چڑھ گیا۔ اچھا بابا، ہن کی سنا رہے ہیں عوام نوں؟ عوام نوں؟ نہ میرا ویر ہے، نہ میرا باپ ہے، دونوں ہی اس دنیا سے چلے گئے۔ بھائی محمد ثقلین صاحب، اللہ پاک تہانوں صبر جمیل عطا کرے۔ ہر کوئی چلا جانا، حضرت آدم توں لے کے آخری انسان تک ہور رستہ ہی کوئی نہیں، جیہدے تے دنیا واپس گئی، ایہو اکو ہی رستہ ہے، اس تے لوٹنا ہے اساں وی۔ ہاں جی۔ سردیوں میں آیا تھا نمبردار براڈ پہ، اب گرمیاں ختم ہونے کو ہیں اور نمبردار براڈ پہ واپس نہیں آیا۔ ایویں گل، ایہہ گل سچی ہے جی۔ سردیاں چ آیا براڈ تے، سردیاں تے گرمیاں دے وچ ویکھ لو کتنا فاصلہ ہے، لیکن اسی وائرل پھر وی نہیں ہو سکے۔ کیا بات۔ ساڈی ہمت دی داد دیو نا۔ اسی وائرل وی نہیں ہوئے تے فیر وی براڈ تے بیٹھے ہاں۔ بالکل۔ نمبردارا، اوئے نمبر، چھوٹے نمبردار، نمبردار نوں بلا۔ اے آ دے ابو نوں گل۔ جی جی، ہن شعر سننا۔ شعر، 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 شعر۔ آیا الٹا طور زمانے دا، گیا اج دا بدل قانون اے، نہ قلم دوات تے کاغذ رہے، نہ رہ گئے اوہ مضمون اے۔ ایویں گل۔ اکا جگ چ کوچ وفا کر گئی، ہویا جدن دا کھارا خون اے، کاواں چوگاں ونڈنیاں چھڈ دتیاں، آیا جدن دا ٹیلی فون اے۔ بالکل جناب، ٹیلی فون آیا تے کاواں دی چوگاں جیہڑیاں ہن، اوہ ونڈنیاں اوہناں نے چھڈ دتیاں۔ اگے مائیاں سیانیاں کاواں نوں دیندیاں آٹا۔ دات دیندیاں، دات۔ آہندیاں ہن کہ خیر سنا۔ ہاں، خیر۔ ہاں، خیر سنا۔ وہ وقت چلا گیا۔ جی بالکل ایسی ہی بات ہے۔ دیوار پہ کاں بولتا تھا تو بڑے بزرگ ایسے ہی کہتے تھے کہ آج مہمان آنے والا ہے۔ آنے والا۔ بالکل جی، مہمان، اردو دی سمجھ بابا آ جاندی؟ ہاں، تھوڑی تھوڑی آ جاندی۔ ہیں؟ تھوڑی تھوڑی آ جاندی۔ تھوڑی تھوڑی آ جاندی۔ اوہ باجی صغریٰ پئی آہندی ہن بھئی پہلے نا ساڈے بزرگ ایویں دیوار تے کاں بولدا ہا نا، ہاں جی۔ تے ساڈے وڈے ہی آہندے ہن بھئی اج کوئی مہمان آؤ۔ مہمان آ رہیا ہے۔ تہاڈے شعر۔ بہت بڑی بات ہے کہ آپ کے چک میں لوگ اکٹھے بیٹھتے ہیں۔ ہاں جی، اکٹھے ساڈے کول بہندے نیں۔ میں وی بنایا اک چھوٹا جیہا سیٹ اپ، اکٹھے بہون دا نمونہ بنایا ہے۔ بیٹھک دے سامنے اک تھڑا بنایا چنگا وڈا، اتھے کوئی پنج ست منجیاں گھد کے۔ ہن میں اجے تک تیار مکمل نہیں، جدوں تیار ہونا تے تسی براڈ تے ویکھو گے 15-20 بندے اسی بیٹھے ہوواں گے اتھے۔ اور ساڈے نال گل بات ساڈی چل رہی ہوئی۔ بہہ جاندے نیں جناب، پنڈاں تھاواں تے اجے ایہہ ہے۔ اجے حقہ بناواں اتھے۔ حقہ۔ حقہ بنینے آں یار۔ حقہ بابا بنا، ہیں؟ ہاں۔ حقے تے مڑ عوام ویکھی آندی۔ ایویں گل۔ ایہناں شریکاں ساڈے دی پیار ہی مکا چھڈے۔ ہور۔ بہرحال، اے جناب، وقت جیہڑا نا، وقت دی نزاکت ہے۔ پہلے لوک انج کردے ہن کہ صبح صبح کم کردے ہن 10 وجے تیکر۔ ہاں جی۔ اس توں بعد اک وڈی ٹاہلی ہوندی ہے ساڈے مربعے وچ۔ اوتھے ٹب لگ جاندا بندیاں دا۔ اچھا، کھانا کھانا ہے تو بھائی آ جائیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین توں نیں ساڈے نال، سانوں کھانے دا۔ باجی، تسی دعا کرو کہ اللہ کریم سانوں حج بیت اللہ دی زیارت نصیب، روضہ رسول دی زیارت نصیب فرماوے اور بیت اللہ دی سانوں زیارت نصیب فرماوے، ہاں۔ تے فیر اسی باجی کول آ کے کھانا وی کھاواں گے تے چاہ وی پیواں گے۔ انشاءاللہ۔ ایویں ہے نا؟ انشاءاللہ۔ بس تہاڈی دعاواں دی بڑی ضرورت ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، تہاڈے پورے خاندان نوں سلامت رکھے۔ ساڈے واسطے ضرور دعا کر دینا۔ تسی روضہ رسول دے کول ہو، اس ملک وچ ہو، اور تہاڈی دعا ہو سکدا ہے۔ بڑا شوق ہے۔ ہاں جی، بڑا۔ جے مقدراں چ پھیر کوئی نہیں، تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ کیا بات، کیا بات۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تے دیر کوئی نہیں۔ جے سوہنا سدے تے دیر کوئی نہیں۔ اور نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدار مدینہ۔ کیا بات۔ ہاں جی، اور مدینے اک شعر یاد آیا کھلوتا ہے۔ جی، بسم اللہ۔ بھئی توں مالک ہیں مقی مولا، تیری قدرت نہاری ہے۔ واہ۔ زمیں آسماں اندر ذکر تیرا جو جاری ہے۔ توں جرموں کر رہیا مولا، خطا میری جو بھاری ہے۔ دکھا روضہ محمد کا، تیرا محبوب پیارا ہے۔ تیری رحمت دا یا مولا میرے دل میں سہارا ہے، میرے دل میں سہارا ہے۔ واہ، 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 کیا بات ہے جناب، کیا بات ہے۔ شوکت بھٹی صاحب، کیا بات ہے۔ نمبردار چڑھ گیا پہاڑ پر۔ نمبردار یار، اڈو کدی رہ گیا، پچھاں دکان تے گیا بیٹھا جو اج تک ہٹیا نہیں۔ لوٹ کر نہیں کلیم آیا، پھر کوئی تکرار ہو گئی ہوگی۔ جناب، اجے تک آیا نہیں ہے۔ نمبردار وڈا بندہ ہے، کیمرے دے سامنے آون نوں بڑا جھکدا ہے۔ ہاں جی، اس واسطے شاید آ جاندا ہے، ویسے اڈیکدا پیا میں، ایتھوں یا لگیا تاں اگاں ٹپن نہیں دیندا میں۔ باجی صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ہاں جی۔ مینوں اک چیتا آیا کھڑا شعر دا، تے جی۔ شعر مزاحیہ۔ جی، تسی سناؤ گا جی، کوئی مینوں پہلے ہیلو سنا لوے، جے تے شعر کرن والا وی۔ بھیا، نمبردار آ جاتا تو اسے کہنا کہ ایک چال سنا دے۔ اوہ چال بڑی اوہدے کول سن لئی سی۔ نمبردار چینی کی طرح، کدے چلا گیا، کٹ دتا نا کامنٹ۔ چینی کی طرح دن بدن مہنگا ہوتا جا رہا ہے۔ نمبردار چینی کی طرح تو نہیں کہ ملوک ہے۔ میرے کچھ میسج آپ شو نہیں ہوئے، نہیں تے شامل تے ضرور اسی کردے جناب، تہاڈے میسج شو نہیں ہوئے۔ تے اچھا جناب، مدینہ، مدینہ، بالکل جی، مدینہ، مدینہ، اللہ پاک تہانوں مدینے دی زیارت نصیب کرے، تہاڈے صدقے سانوں وی زیارت نصیب کرے۔ آمین، آمین۔ ربا، میں نہیں کہندا کہ ناظم بنا دے۔ کیا بات۔ بس علی دیاں بچیاں دا خادم بنا۔ خادم بنا دے۔ کیا بات۔ جو ہر سال جاندے نیں ناصر مدینے، انہاں حاجیاں دا ملازم بنا دے۔ سبحان اللہ۔ چلو بیگ ہی چائی جائیے یار، روضہ رسول تے چلے جائیے۔ کیا بات۔ تے ایہہ بڑی وڈی گل ہے، اک بڑا وڈا کم ہو جائے اسی اگر روضہ رسول دی زیارت کر سکیے۔ نمبردار آیا نہیں کھڑا۔ سوانیاں دا تے بندیاں دے جھوٹ دی ہے شعر بنے ہوئے۔ جی جی، اور آ کے سنا کو، تھوڑا جیہا اور ہویا۔ ہاں جی۔ کاں ہا نا، کاں اک۔ اس گھگی دے انڈے پی لئے۔ اچھا۔ تے جیہڑا ہا باز او جج بن کے بہہ گیا۔ واہ۔ گدڑ نوں ہن دیندا ہے آرڈر کہ توں میرا سپاہی ہے تے کاں نوں پھڑ کے لے آ۔ اوہ گل۔ گھگی جدوں جا پٹی، میرے انڈے پی گیا۔ تے گدڑ بھج پیا اوہدے مگر۔ کاں اک جا کے بہہ رہیا درخت تے، ہوٹل دے نال۔ نمبردار کوئی نہ۔ تے ہن کاں آکھیا گدڑ نوں، بھئی گدڑ میاں، کول پستول گرنیٹ میرے، میں سب نوں مار مکا سکدا۔ گدڑ میاں توں بیلی ہیں، تینوں اس ہوٹل توں چاہ پیا سکدا، تیرے نال نہیں جاندا۔ اس اگوں آکھیا بھئی گل ایہہ ہے کہ میری زندگی دا سوال ہے، میرے بچیاں دی روزی دا وسائل ہے، تے توں میرے نال جا۔ او وگ گیا کاں، کاں نوں جاندیاں جی جج بنھ دتا۔ ہن کاں کی آکھدا پیا بھئی کوا اچیاں ڈھاہیں، نمبردارا۔ کوا اچیاں ڈھاہیں مارن لگا کہ آ کے انیاں مچیاں نیں، قدر وچ عدالتاں عورتاں دے، جیہڑی خاص شیطان دیاں بچیاں نیں۔ واہ واہ۔ جھوٹے چھڈ خیال چراغ دینا، جھوٹے مرد تے عورتاں سچیاں نیں۔ ایویں گل ہے، ایویں گل ہے۔ جی ناظرین، ثقلین بھائی آکھدے پئے نیں کہ موسم چینج ہونے دو، ثقلین آکھدے پئے نیں کہ موسم چینج ہو لوے، میں تہاڈے کول چکر لاونا ہے۔ سیالکوٹ توں نیں جناب۔ ماشاءاللہ۔ ثقلین بھائی، تہانوں اسی جی آیاں نوں ہنے ہی آکھنے، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ جدوں تسی آؤ، اسی جناب حاضر، اسی نوکر۔ جدوں تسی آؤ گے، تہانوں اسی ویلکم آکھاں گے، اسی تہانوں لون واسطے توڑ جاواں گے۔ بس جدوں تسی اترو گے نا، اگے تہانوں اسی لون واسطے پہلے کھڑے ہوواں گے۔ انشاءاللہ۔ اے جی، چس آ گئی آج کی براڈ کی، ماشاءاللہ جی، بے حد شکریہ۔ السلام علیکم۔ ایتھے نمبردار، ایتھے آ جاؤ، تینوں دو بندے یاد بڑا کردے پئے نیں۔ کون ہے؟ ایتھے اس پاسے آ، ایتھے پچھلے سانوں نمبردار آ گئے۔ آئے نمبردار سگوائی نیں۔ شوکت بھٹی جی، او چاچا جی، جی، چھا گئے ہو۔ تہانوں پئے آکھدے نیں جناب، بابے جی نوں کہ چاچے جی نوں؟ شوکت بھٹی، آ گیا نمبردار، ہن کی گل کرنی تسی دسو تے میں نمبردار نوں گل کر دینا۔ کمال آ۔ اچھا جناب، محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، عرب دی سرزمین نال جنہاں دا تعلق ہے، میری دعا ہے کہ یا اللہ جلدی جلدی روضہ رسول وکھا تاکہ اسی باجی دے ہتھ دی چاہ وی پیویے جا کے۔ بھائی ناراض نہیں ہونا، میں کھانا دینے لگی ہوں سب کو، اگر آپ براڈ پہ ہوئے تو پھر میں انشاءاللہ تعالیٰ واپس آ رہی ہوں۔ بالکل جی باجی، تسی کھانا دیو اور پھر واپس آ جاؤ۔ شوکت بھٹی آکھدے پئے، السلام علیکم نمبردار صاحب۔ وعلیکم السلام۔ جی شوکت بھٹی صاحب، تہاڈے سلام دا جواب دے دتا جناب نمبردار نے، تے کافی دیر توں اڈیک رہے آ تسی۔ شوکت بھٹی بھلا کون ہے؟ نمبردار بڑا آدمی ہے، ٹائم دے گا نہیں۔ کہندا نمبردار میاں وڈا بندہ، خبرے ٹائم دیندا ہے کہ نہیں۔ آدمی ہے، بچیاں دی روزی کرن والا۔ وعلیکم السلام۔ حاجی صاحب آکھدے پئے نیں، وعلیکم السلام۔ ساڈا سلام دا جواب دے رہے۔ جی حاجی صاحب، نمبردار آ گیا نے وچ میدان دے۔ ہن جیہڑا سپ کڈھنا نے برال میرے تے کڈھو، اے نمبردار نے۔ چیک کرو نمبردار۔ آئے نمبردار نے، چیک کرو۔ چیک کرو۔ جی نمبردار صاحب، بابا جی سارے شعر یاد کر لو۔ بابے نوں سارے شعر یاد ہیں۔ ثقلین بھائی، تسی آون والے بنو۔ بھائی، یہ نمبردار کو کہیں کہ اچھی آواز کے ساتھ اچھا جو ہے نا وہ چار بول سنا دے جو اور چھوٹی چال۔ کہندا بھئی یار نمبردار نوں آکھ بھئی نکی آواز رکھ کے نا تھلے چار۔ میرے کول نہ نکی آواز۔ بھائی وڈی نہ سنا لا۔ نہیں، میں سناؤں وی نہیں ہے میری۔ نہیں یار، اک شعر۔ نہیں، شوکت آکھدا پیا۔ عمان توں بہہ کے تینوں سندا پیا، عمان توں۔ کوئی چا سنا یار، جیہڑا توں گمنا ہے۔ چال او پیا۔ شوکت بھٹی عمان چ اس ٹائم بیٹھا تینوں سن رہیا ہے۔ شوکت بھٹی کون ہے، توں اینوں نہیں جاننا۔ بشیر نوں جاننا ہے؟ چاچا بشیر۔ ہاں۔ کیہڑا بھلا؟ ہاں جی، ایہہ اوہدا بیٹا ہے جی۔ ہاں جی، شوکت بھٹی۔ نمبردار نواز شریف بن گیا۔ اللہ تہانوں مدینے لے جاوے۔ ثقلین بھائی، اللہ پاک تہاڈی دعا قبول کرے۔ ثقلین بھائی جناب، بے حد شکریہ، تسی ساڈے نال براڈ تے لوٹ کے۔ نمبردار کول لازمی سندے آں۔ ایتھوں نمبردار نوں میں ہلن نہیں دیندا، نہیں تے تسی خود تماشا ویکھ لوے، اینوں میں بھاویں مینوں ڈھاہ کے ایتھے لیانا پیا نا۔ ٹھیک ہے، ایہہ سنائیسی اک دا بول دے کے روسی، رو کے جاسی، ٹینشن نہ لو۔ اک شعر سنا نا، نکا جیہا تھلے رکھ۔ چلو، کیا ہی کر لے، بوتل تے 200 دی پی لئی۔ بوتل، بوتل۔ ارے میرے کیک ہی کھا گئے۔ اچھا، اچھا۔ نپ لے۔ تے ملو منجیاں وی واہ واہ سٹ تے بروڈ دور لا کے تے فیر۔ نہیں، او تھڑیا صحیح یار میرے۔ جی۔ کی ہن خبر سنوں ہے؟ کوئی چا سنا۔ چال سنوں۔ کوئی چال، کوئی ماہیا، کوئی دوہڑا، کوئی لاجک والا۔ گلاں نہ سنا دے۔ او یار، اگاں سنا۔ کر کے ویہندا پیا۔ اگاں سنا یار، نہ ایویں کھپا۔ کی ہو گیا؟ نال ہی راجے ہو گئے۔ ستے پئے۔ اوئے شوقی، چل تے سائیں پر۔ اوسے پاسوں ٹٹ گئے بن پلکاں دے۔ واہ، مالکونس نے جی۔ جیہڑے پاسوں سجن نمان آئی، ادھی راتی اٹھی کے رلک پیا، میڈا کملا دل انجان آئی۔ واہ واہ، لمبردار آ۔ اوئے اٹھ پہر ولیندی رہی لاش میڈی، کسے پھٹی ہوئی سنگت دے کان آئی۔ اس پیراں نال لڑھا چھڈنی، جائیں کرنی آن سنجان آئی۔ واہ لمبردارا واہ۔ پیتا پانی بھوئیں ماہیا، پینے کوئی نہ سے او پنوایا ایتھوں اے ماہیا۔ واہ لمبردارا۔ جدن وی تیرا فون آ جاندا، دل نوں یار سکون آ جاندا۔ لوٹ لیا تو نے ساتھ ہمارا، سکھ دا کوئی ساہ وی نہیں آیا، رس ونج وے میڈا ماہی۔ واہ واہ۔ گل لا لا مینوں سوہنا ماہیے۔ او بوہے تیرے میں ٹر آئی وے۔ جی شوکت بھٹی صاحب جناب، واہ واہ، حاجی صاحب بڑی داد دے رہے ہیں تہانوں، کمالاں، کمالاں، واہ واہ، واہ واہ جناب، کیا بات ہے۔ نہیں، حاجی صاحب تہانوں داد دے رہے ہیں، شوکت بھٹی تے داد دتی کوئی نہیں۔ ثقلین بھائی اور باقی دیگر جتنے کہ آپ سن رہے پئے، تسی نمبردار دی آواز سن لئی ہے، تسی نمبردار دی آواز سن لئی ہے جناب۔ بوہے تیرے میں ٹر آئی وے، کیا کمال آ نمبردارا، واہ واہ۔ اے جناب، او کہندا جناب۔ ستا کھوک چیک کر لے، جاگدا ہووے۔ ہتھ نہ دھوئے۔ میں مکلے تے آکھیا نعت پڑھ سنا۔ چس آ گئی، حاجی صاحب تے آکھدے چس آ گئی۔ جی اللہ پاک دادا بھائی تہانوں سلامت رکھے۔ انٹرٹین اسی کرن واسطے جناب براڈ اج دی ہو گئی اور کافی اس تے گلاں باتاں ہوئیاں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے، مزہ آ گیا، مزہ آ گیا۔ سنا دے، سنا دے، اور بھی سنا دے۔ شوکت بھٹی پیا چیندا کردا پیا فون جناب اک بندے نوں، جی او بندہ آ گیا نا، تے بڑا انٹیلیجنٹ بندہ ہے او۔ جاگنا ہے۔ اچی آواز کر۔ اچی۔ ایک بار پھر فون والا دوہڑا۔ بابے کولوں دوہڑا، کیہڑا دوہڑا؟ او بیٹری گئی، بیٹری لو ہو گئی۔ جناب، بیٹری بھی موبائل دی جیہڑی لو ہو رہی ہے اور میری دل ہے کہ کافی دیر بند ہے۔ جاگنا کہ سائیں گیا؟ آواز اچی کریں، اچی آواز کریں۔ Hello, hello. ستا پیا؟ جو سمجھ دیو۔ او نہ کر، اوندی سمجھ نہیں پیا اوندی۔ دل لانا نمبردار۔ نمبردار سے۔ اچھا، دوہڑا نمبردار تو کیہڑا فون والا دوہڑا؟ تو فون والا دوہڑا آندا ہی بھائی۔ بھائی جان، مزہ آ رہا ہے۔ نمبردار کو کہیں کہ وہی سنا دے، اس کو فون نہ کر، شاید وہ سویا ہوگا۔ اوہنوں پہلا فون، آج مزہ آیا جے، آج تماشا لگے گا۔ بالکل جناب، میں سنا دینا تماشا بھی تہانوں۔ تے نمبردار کول کیہڑا فون والا، فون والا کوئی ہے دوہڑا یاد؟ مینوں ہن کی پتہ فون والا۔ بڑے توڑے فون۔ اج وی یار سکون نہیں آیا، مینوں تیرا فون نہیں آیا۔ آج مزہ آیا ہے، آج تماشا لگے گا۔ چھڑ پئی ہے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا یار تماشا لگے۔ تماشا لگے گا۔ اور ساڈی تاں کوئی گھر وچ سنن نوں راضی نہیں، لگدا گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آ، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ کیا بات ہے۔ تیرے ہتھوں روز تماشا بننے۔ دل نوں سکون اج آ گیا جی۔ اچھا جی۔ اوئے اسیں اعلیٰ ظرف شکاری ہیں۔ واہ۔ ساڈا عام شکار نہ سمجھیں۔ دانا جدن وی سٹیا چکیا نہیں، ایویں پھوکا وار نہ سمجھیں۔ واہ لمبردارا واہ۔ او تینوں جان کے قاسم چھوڑ دتا ہے۔ ساڈا حال بے حال نہ سمجھیں۔ اساں باز کھڈائے نیں تلیاں تے، سانوں چڑیاں مار نہ سمجھ۔ واہ، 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 واہ۔ ساہ وی سر نال، توں کیہڑا مل بھریا اے، اساں بولنا ہر نال۔ واہ، لمبردارا واہ۔ جدن وی تیرا فون آ جاندا، دل نوں یار سکون آ جاندا۔ لوٹ لیا تو نے ساتھ ہمارا، سکھ دا کوئی ساہ وی نہیں آیا۔ رس ونج وے میڈا ماہی، گل لا لا مینوں چن ماہی وے۔ او بوہے تیرے میں ٹر آئی وے۔ لو جناب، واہ واہ نمبردارا واہ۔ شوکت بھٹی بھائی، تہانوں بڑا داد جی، ٹھیک ہے۔ بابے ہوری تے ویہلے چل سنگی۔ بابے ہوری، تساں جا مر، تساں کھوہ گئے نہ جا کے ہن۔ بابے ہوری ویہلے۔ واہ جی واہ، کمال ہو گیا جی ثقلین بھائی۔ نمبردار ہوری چلے گئے نیں، کل انشاءاللہ تعالیٰ فیر دوبارہ انشاءاللہ تعالیٰ بڑا مزہ آیا کہ کل ساڈے ایتھے اسی منجیاں منجیاں پا تے حقے دا ٹکانا بنا تے کل اسی بہواں گے۔ تہاڈے کول لینا چاہ رہے اجازت۔ نمبردار سے پیسے وارے، ہماری فرمائش پوری کی۔ نمبردار وگ گیا جی، نہیں تے میں پیسے وار دیندا، فرمائش اوہنے واقعی پوری کیتی۔ تے اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ امید ہے کہ تہانوں اج دی براڈ چنگی لگی ہوئے گی۔ اگر براڈ چنگی لگی ہوئے، جیہڑے نویں لوگ آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے پرانے ہو، لائک کر دینا۔ خیال ٹی وی دا خیال رکھنا، اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ آکھدے نیں نا، دکھ سکھ ونڈدے رہنا چاہیدا، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ تے اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ کیوں بابا جی؟ جی بابا جی۔ کوئی انہاں نوں سدھے ڈنگو آکھو بھئی خیال رکھو، اگر میں آپ کے پاس ہوتا تو میں اوپر پیسے پھینکتا۔ جناب آکھدے ثقلین پیندے نیں بھئی میں اگر ہوندا نا، ہاں، تے میں اتوں پیسے سٹاں سو۔ کیا بات، کیا بات۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی، تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔ ایسا ہی ذرا دل نوں رونق لگ جاندی ہے۔